بات کا ایک بہت بڑا پیغام چینل باٹھا چوٹھا ملکاں دے اندر جتھے ساڈے جیسے ادنا خطیباں دیا تقریراں دے بعد نہیں نہ پہنچ اتھے قرآن اور حدیث لوگاں دے گھراں تک پہنچ رہا ہے، اور وہ مغرب جڑا دن رات کوشش کر رہا ہے کہ اسلام کا جنازہ کر دیں گے، لیکن اتھے انہاں دے گھراں دے اندر پیغام چینل قرآن اور حدیث کی اشاعت والا انشاءاللہ تسی بھی کلک کرو گھر جا کے لائیو پیغام چینل اردو نشریات تے انشاءاللہ قال اللہ قال رسول کی صدا تواڈے کنا تک بھی انشاءاللہ پہنچے گی۔ اس واسطے وہ پیغام چینل جڑا الحمدللہ پورے پاکستان دا واحد چینل ہے جڑا قال اللہ قال رسول کی صدا بلند کر رہا ہے، اور پوری دنیا تے جڑے پڑھے لکھے لوگ نے انہوں نے پتہ ہے کہ اس کی افادیت کی، اور اس واسطے جماعت کا پیغام ہے کہ ان کی اشاعت واسطے بھئی فنڈ جڑا ہے وہ اسی جمع کرانا، عشر تے زکات تے فطرانے دا ٹرنیور ہے، تے اس واسطے بھائی اسی کوشش کرنی ہے کہ جماعت دے اس پیغام چینل دے واسطے خالصتاً بانے اور بھی بڑے نے، لیکن یہ سارے نالوں بڑا جڑا سدا بہار الحمدللہ کر رہا ہے۔ دوجے نمبر تے انڈیا نے کوشش کی جڑے کارٹون نے بعد صبح شام دھیان لگے رہندے ہیں تے اسلامی کارٹون بنا کے انہوں نے اوندا اجرا کر دیتا ہے، بچے وہ سنن تاکہ دین دیاں گلاں جویں ابا الف نال بے بکری پڑھ دے رہے تے کہہ دے نویں آ گیا الف تو اللہ، تے اس طرح یہ سارا میم کو محمد صلی اللہ علیہ وسلم، اس طرح انہوں نے انہوں اس سے بدل کے یہ بھی جماعت کا بہت بڑا کارنامہ جڑا اسی کر سکتے نہیں تے بل ایتھے مسئلہ اپنا نیٹ کا پیکج لوانے ہیں کہ وہ جناب ایویں نہیں چلتا، فوراً روپیے مک جان تے فوراً گل ہوندی بھی آپ کا بیلنس نہ کافی ہے، لیکن وہ پورے چوٹھا ملکاں دے اندر ان کی لائیو نشریات اور باقی ساری نشریات الحمدللہ ہو رہی ہیں کہ اون دے واسطے اج دا اعلان ہے جڑا ساتھی بھائی جانا چاہتا ہے کہ حصہ جمع کرا کے جایا دے، جو کہ فطرانہ بھی 250 روپیہ عام ہے کہ زیادہ تو زیادہ 1200-1400 اس تو زیادہ 4,500 تک دی تے جنی کسی دی کمپیسٹی ہے گھٹ تو گھٹ اپاں کیونکہ 7 روز دے کنڈے دے نیڑے آ دے اس واسطے 250 دے رول وہ یہ تو بات بھی ایدے وچ بھی لچک ہے، ایدے وچ بھی یہ لچک ہے، تو بھی گھٹ بنتا ہے، ایدے وچ بھی بلی ہے۔ اس واسطے بھائی ایک ایک بندے دا بھی فطرانہ دیو گے تے انشاءاللہ پیغام چینل واسطے 8-10 ہزار روپیہ اپنا دا جویں چڑی چونج بھردی ہے اینا کوئی مسئلہ بننا ہے، یا پھر ابراہیم علیہ السلام دی چیخا دے اندر تے جناب وہ چڑی دیاں چڑیاں والی گل ہے، اور نہیں تا کروڑا روپیہ مہانہ ہے، 40 تو 50 بندے لاہور ورک شاپ بنائیے، خطیب تقریر اگر ریکارڈ کراتا ہے، حدیثاں ویندے نے بخاری مسلم نسائی ترمذی ابن ماجہ، یہ سب کچھ ویکھ کے پھر انہوں لاج کر دے نے تاکہ کوئی انگلی نہ اٹھا سکے۔ اس واسطے الحمدللہ جماعت کا کام ہو رہا ہے تے میں پیغام لے کے آیا، لطیف فوجی صاحب، بھائی ثناء اللہ صاحب، دیگر احباب سارے الحمدللہ جماعتی وائنال میرے تو بھی اویئرنس رکھ دے نے کہ سارے اسباب اللہ دیتے نے، لیکن صرف سویرے سویرے آیا ایک جماعت کا پیغام لے کے آؤ ذرا میں ایک دو باتاں ذکر کرنا دے باتوں ختم کرا۔ الحمدللہ حمدن کثیرا طیبا مبارکا فیہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر، صدق اللہ العظیم۔ معزز سامعین، تقریرات وعدہ بڑیاں لیکن میں رب دا شکر ادا کرا، اسی سارے شکر ادا کریے کہ رب رحمان نے سانو جنت عطا کرن دے کنے بہانے بنا چھڑے، اللہ اکبر، جنت عطا کرن دے کنے بہانے رب رحمان نے بنا چھڑے نے، کتے دنیا دے اندروں جمعۃ المبارک عظیم دن عطا کر چھڑے ہے، پتھراں دے اندروں حجر اسود چومن واسطے عطا کر چھڑے ہے، چکر لگاؤن واسطے بیت اللہ عطا کر چھڑے ہے،
اللہ اکبر کتاباں دی واری آئی تے قرآن مقدس عطا کر چھڑیا پیغمبراں دی واری آئی تے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سارے جہانہ دے سردار پیغمبر سانو رب نے عطا کر چھڑیا اور راتاں نو عبادت کرنے واسطے رب نے لیلۃ القدر عطا کر چھڑی تو ذرا سبحان اللہ میں تو پتہ روٹی کھادی بولیا نہیں جانا ذرا پیار نال تو سبحان اللہ یہ رب رحمان نے ساڈے تے بڑے انعام کیتے جے صرف اس واسطے کہ میں اپنے بندیاں نو جنت عطا کر دیا اور یہ بات بھی ذہن میں رکھ لو کہ رب رحمان نے سانو جنت عطا کرنی ہے تے ضرور عطا کرنی ہے کہ جنت بھی جنت فردوس عطا کرنی ہے جنت فردوس اعلیٰ جنت عطا کرنی ہے کیوں نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑے بندے نے کلمہ پڑھ لیا رب نے انہوں جنت داخل کرنا ہی کرنا ہے لیکن اگلی گل پر پالش کر کے کرنا ہے پالش جہنم دی ہے بھی بڑی مشکل تے پالش کر کے رب جنت ضرور لے جائے گا آج کل گل ہے مولوی چلے گا نہیں پہلو ہے چلے جاؤ تسی مولویاں دے ٹھیکیدار نے مولوی دس کے تینوں چنگیاں گلاں دس دے جنت دی راہ دس دے تے اس واسطے ہر بندے نو رب نے اے نہیں کہ مولویاں والی جنت تسی جانا ہے رب نے آکھیا والے من خاف مقام ربہ جنتان جڑا رب کولوں ڈر گیا رب نے 2 جنتاں عطا کر دینیاں او تے کوئی آکھیا مولوی والی کیوں نے اس واسطے رب رحمان نے انشاءاللہ علماء نو سارے نالوں پہلو کرنا ہے کیونکہ اے دیکھ لو رب نے دنیا دے بھی سٹیج تے بھایا نا قرآن اور حدیث نال محبت کرن دی وجہ ہو سکتا ہے تواڈے کول 4 ٹپے بعد ہون کی بنا لو لیکن یہ رب دا خاص فضل ہے والدین دیاں دعاواں نے احباب دا پیار ہے کہ رب رحمان نے قرآن اور حدیث کی دولت دے نال مالا مال کر چھڑیا اور رب نے عالم بنا چھڑیا تے سٹیج تے بٹھا چھڑیا یہ رب دا فضل ہے اور جنہ دے بچے حافظ قرآن نے عالم دین نے خدا دی قسم کھا کے کہنا وہ دنیا دے جنتی نے دنیا دے جنتی نے اور نبی علیہ السلام نے فرمایا جن دے بچے نے قرآن پڑھ لیا حفظ کر لیا ترجمہ پڑھ لیا اون دے والد دے سر دے اتے اون دا مقام تے شمار نہیں اون دے والد دے سر تے رب نے یا تاج رکھنا دے یا کدی کسے دیکھیا ہی نہیں ہونا اون دی روشنی سورج تے چڑھ نالوں زیادہ ہوے گی دعا کرو اللہ اپنی اولاداں نو نیک بناون دی توفیق عطا فرمائے آئیے انہاں تاجراتاں دے اندر سب نو معافی دے کسے نو اللہ موقع عطا کر دے یہ اگلی گل کر دیا عورتاں دے واسطے ہر رات ہی تاجرات ہے ہر رات ہی کہہ دو ہر رات تاجرات ہے کیونکہ انہاں دی محنت انہاں دی قربانی یہ نہ سمجھ کے اسی روٹی پکا دیا یہ بندے ساڈے دعاواں پہ کرتے نے یا بسترے چ بڑے پے نے ساڈے نالوں افضل نے اور نہیں انہاں دا روٹی پکانا تیاری کرنا ساریاں نو روزہ رکھوانا میں سمجھنا رب رحمان نو اودا ہے قرآن پڑھن نالوں بھی اللہ کریم زیادہ اجر تے ثواب عطا کرتے ہیں اس واسطے نصیبے والیاں نے ماما تے پہنا جنہاں اٹھ کے تیاری کیتی اور جناب روزے رکھوائے سب کچھ کیتا اور نہیں نفل پڑھے جانتے تھے کوئی گل نہیں قرآن پڑھیا گیا کوئی گل نہیں وہ 2 گھنٹے انہوں نے تیاری کروا دیتی ہے رب اجر عطا کر دے اجر رب نے عطا کرنا ہے بندیاں کرنا نہیں بندیاں لی گل ہوے نا انہیں آکھا جنت دے وچ ہے جنت دے وچ ہورا ہر دروازے تے ہوندی ہر ایک دروازے تے جدوں گیا نا ایک تے گیا ایک ہور دوجے تے تیجے ایک تے گیا تے دنیا والی اوتھے عورت کھڑی تے بھج کے پیچھے نوں اونے اگے بیماری نوں اوتھے مگروں لا کے ایتھے آ گئی اس واسطے یاد رکھیے کہ اے عورتاں دا مقام بڑا ہے اور انہاں دی 14 روحنی اللہ دے فضل و کرم نال جنت دے اندر اللہ چودھری تسی بھی ہو گے کیونکہ آ ذرا غور کرنا 4 بندیاں نو معافی نہیں دے باقی سب نو رب نے معاف کر دینا دے 4 بندیاں نو معافی نہیں
اگر یہ خامیاں پائیاں جاندیاں نے تے بھائی انہوں دور کر لے، اگر نہیں پائیاں جاندیاں تے رب دا شکر ادا کر۔ ذرا میں مینشن کر دیا، نمبر 1 اس بندے نو بھی معافی نہیں جیڑا مدمن الخمر شراب پین والا بندہ ہے، انہوں بھی معافی کوئی نہیں دے، انہوں بھی معافی کوئی نہیں۔ اور دوجے نمبر تے والدین دا نافرمان العاقل والدیہ، پڑھے لکھے بیٹھے ہو تے میں حدیث کے لفظ اے العاقل والدیہ، والدین دا نافرمان بندہ، وہ بچہ ہوئے نوجوان ہوئے مرد ہوئے عورت ہوئے، اندیاں تہجدہ اندے نوافل تکبیر اولا دے نال نماز پڑھن والا، تکبیرہ آکھن والا، بانگا آکھن والا، پانی پڑھن والا، خیر خائی کرن والا، مسجد بیٹھا خدا دی قسم کھا کے کہنا او دی کوئی چیز بھی فائدے مند نہیں ہوئے گی اگر وہ والدین دا نافرمان ہے، والدین دا نافرمان ہے۔ آئیے میں حدیث مصطفیٰ ذکر کرا، آقا علیہ السلام نے فرمایا الوالد اوسط من ابواب الجنہ، والد نو رب نے جنت دا درمیانی دروازہ بنا چھڑے ہے، الجنہ تو تحت اقدام الامہات، اور مانو جنت بنا چھڑے ہے، جنت تے جنت دا دروازہ کیوں جی تے جے دوویں نہ لبل تے جائے کدھر نو دوجا محکمہ ہی ہے۔ نبی علیہ السلام دا فرمان ہے، اور بلکہ اعلان سن، زمین دے فرش ہون تے شک ہو سکتے ہیں، آسمان دی بلندی تے شک ہو سکتے ہیں، سورج دے چڑھن تے شک ہو سکتے ہیں، او میاں دل دے دن ہون تے شک ہو سکتے ہیں، رات دے رات ہون تے شک ہو سکتے ہیں، اگر نہیں شک ہو سکتا امام الانبیاء خیر الورا حبیب کبریا محبوب رب ارض و سما جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان دے اندر شک ہو سکتا نہیں ہو سکتا۔ آقا نے فرمایا درمیانی دروازہ جنت ہے۔ میرے نوجوان بھی اگر دنیا تے آخرت سے کامیابی چاہتے تے دروازے کی حفاظت کر، تے جے کوئی نوجوان ایک محکمہ ہے گا وہاں کوئی گل نہیں، بابیاں دی خیر ہے تے ماما دی قدر کرو، تے لیکن میں تے کہنا ماں دی بھی اوڈی قدر ہے، پیو دی اوڈو ود قدر ہے۔ کیوں؟ اس واسطے دروازہ نہ ہوئے گا میں نو کمرے جا کے اٹھا، دروازہ نہ ہویا بابا جی، دروازہ نہ ہوئے کندھوں تے چڑھ ہو رہا، وہ کندھا دے نہیں چڑھ سکتے، اس تے بجلیاں تاراں لگیاں نہیں چڑھ سکتا۔ اس واسطے جنت ماں دے قدماں دے تھلے، ماں نو جنت بنایا ہے، بابے نو دروازہ بنایا ہے، کلا دروازہ ہوئے جناب جنت نہ ہوئے دروازے دا فائدہ کوئی نہیں، کلا دروازہ ہوئے تے جنت نہ ہوئے فائدہ کوئی نہیں، اگر دروازہ کلا نہ ہوئے تے جنت ہوئے تے پھر بھی فائدہ کوئی نہیں۔ دوواں دی قدر کر، اگر رب رحمان نے بڑے والدین عطا کر دیتے ہی نبی علیہ السلام کا فرمان سناوا، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا رضا الرب فی رضا الوالدین، سخط الرب فی سخط الوالدین، ماں پہ زمین تے راضی، آسمان والا آسمان تے راضی، ماں پہ زمین تے ناراض، آسمان والا آسمان تے ناراض۔ آجا میں ترمذی دی روایت نو سننا، راگمان فنن راگمان فنن راگمان فنن، جگہ دے پیر پا دعا پہ کر دینے، او بندہ بد قسمت ہے، او بندہ تباہ و برباد ہو جائے، او دی ناک خاک آلودہ ہو جائے۔ صحابہ دینے مان یا رسول اللہ، اللہ دے رسول کیڑا بندہ ہے جن دے واسطے بد دعا فرما رہے، حالانکہ
کے آقا دا رحمت للعالمین نے آقا علیہ السلام دے رحیم و کریم نے پتھر کھا کے بھی پتوا نہیں دیتی نا اس پیغمبر نے جڑا آدم دی انابت والا وہ دی ہدایت والا صالح دی صالحیت والا ابراہیم دی خلت والا موسیٰ دی کلیمی والا عیسیٰ دے زہد والا یحییٰ دے تقوی والا ولیل دیاں ظلفہ والا یاسین دے دند والا ما قدب الفؤاد دے دل والا جڑا ختم نبوت تاج پہن کے آن والا پیغمبر ہے انہیں تے کدی بھی کسے نو بددعا نہیں دیتی آقا فرما رہے راگے مان فل او بندہ تے بدبخت ہے او بندہ تباہ و برباد ہو جائے نا سیابان دے سونیا او کیڑا بندہ ہے جیڑا تباہ و برباد ہو جائے آقا علیہ السلام فرمون لگے من ادرکا ابویہ اندل کبر اور جیڑا بندہ اپنے بڑھے والدین و بڑا پیج پالنا ہے بھی ضعیف دے بڑھے کمزور میں بڑا پیجوں نو لب گئنے نا او بندہ خدمت کر کے تے جنت حاصل نہیں کر لینا جنت جنت اگر لبنیے تے ماپیاں دے پیران دے اندر ہونا لوگوں دنیا دے اندر نے لگا رشتے اور دنیا دے اندر نے لکھا رشتے نہیں کوئی رشتہ ماپیاں جیسا ورگا پتر پاوے زمانے دا ولی ہوئے نہیں یارو ماپیاں دے پیران دی خاک ورگا پتر کچھ بھی بن جائے ماپے ہی ہویا کر دینے اللہ دا قرآن اللہ اللہم رب رحمہما کما ربیانی صغیرا اوہ اگر دنیا تو چلے گئے اور سجدے جو بیٹھ کے جا کے نماز دے اندر الگ تھلگ ہاتھ چک کے دعا کریا کر اللہ کریمہ میرے ماں پہ تیرے مہمان بن گئے اللہ میں نو بچپن جو نہ پالے آئی پوسے آئی بڑیاں خدمتہ کی جیانے اللہ بغیر مفاد کوئی دعاواں دیندے رہندے لے اللہ دے باغی بڑے سے اللہ تیرے کو لا گئے اللہ انہاں دی مہمان نوازی فرما دے وہ نصیب والے لے جنہیں قبرہ دی زیارت کر دے لے چاہتے دعاواں کر دے لے وہ نصیب والے لے جنہاں نو مسجد نصیب پہ جان دیئے اندر رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ماں باغ بہشت جنت دا بوٹا اوہ ٹھنڈیاں نے جس دیا چھاواں اور جا کے پوچھو انہاں دے کولو مر گیا جنہ دیا ماواں اللہ کریم والدین دی قدر کرم دی توفیق عطا فرمائے باقی دو بندے اونا دے اندر ایک قاطع الرحم ہے رشتہ داریاں نو توڑن والا پیسے چار جیب چاہ گئے نے بہن نو چھڑ گیا پرا نو چھڑ گیا رشتہ داراں نو چھڑ گیا اور جڑا رشتہ داریاں نو توڑ دے او دی بھی اس رات دے
اندر کوئی بخشش نہیں۔ امام الانبیاء نے فرما دیتے اس واسطے بھی گیا عید بھی آن دی پئی بہنا نال صلح کر، براہما نال صلح کر، رشتہ داراں نال صلح کر، اور صلح کرے گا انشاءاللہ یہ لگیاں ہوئیاں راتاں رب لکھے لا دے گا، رب لکھے لا دے گا۔ اور چوتھے نمبر تے فرمایا قاطع الرحم، تیسرے نمبر تے قاطع الرحم، چوتھے نمبر تے آقا نے فرمایا جڑا کینہ پرور بندہ ہے۔ اور ایک حدیث دے اندر مسبل الاعذار جڑا گٹیا تو شلوار تھلے رکھن والا ہے، اللہ کریم نے انہاں نوں معافی نہیں دینی۔ اللہ کریم مینوں تے تینوں بھائیو جو باتاں کیتیاں نے سمجھن دی توفیق عطا فرمائے۔ بات لمبی ہوگی، صرف نظر کرے آج کدی تفصیل نہ رات کو گفتگو ہوئے گی۔ اللہ کریم تہاڈا بیٹھنا، ساڈا آنا، اعتکاف والوں کا بیٹھنا اور باقی احباب کا خدمت کرنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب لک الحمد